اللهم لك الحمد كله ولك الملك كله بيدك الخير كله وإليك يرجع الأمر كله. اصل خطیب تھوڑے تشریف فرمان تو سبحان اللہ نہیں آخنا ٹھیک ہے. سبحان اللہ. صلاةً سلاماً دائمة قائمة على من لا نبي بعده. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وتوكل على الحي الذي لا يموت. صدق الله العظيم. اللهم صل وسلم وبارك على موت. اللہ ایک ازلی اٹل قانون ہے اللہ رب العزت کا. موت علیہ فیصلے تو سوائے رب ذوالجلال والاکرام تو کوئی بھی مبرہ نہیں. آخر دیتے اللہ تعالیٰ نے دن قیامت دے موت نومی ایک دمبے دی شکل دے اندر لے آکے اس موت نومی ذبح کر دیتا جانا ہے کہ موت دوتے بھی کہ آ جانی ہے، موت ہو جانی ہے. اس تو بعد اللہ تعالیٰ نے جنہاں نو جنت دے اندر بھیجنا ہے وہ جنت دے اندر بھی ہمیشہ راسن ہے، تے جنہاں جہنم دے اندر جانا ہے انہاں جہنم دے اندر بھی ہمیشہ ہی جانا ہے. نہ جہنمی جو نکلنے ہیں نہ جنتی جو نکلنے ہیں. دعا کرو کہ اللہ تعالیٰ سانوی اس جنت دے اندر ہی رکھے، مگر رکھنا اللہ تعالیٰ ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نال سچا جوڑ تے تعلق ساڑا ہویا. اگر میرے محمد مصطفیٰ احمد مجتبی خاتم نبوت صلی اللہ تعالی علیہ وسلم نال سچا جوڑ تے کنڈیکٹ تے تعلق نہیں بنیا تو چاہے وہ کوئی بھی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دا سکا چاچا ابو جہل بھی کیوں نہیں، وہ بھی جہنم دے اندر تا جا سکتا ہے، جنت دے اندر انہوں داخلہ نہیں مل سکتا. اللہ کریم نے پیارے پیغمبر محمد الرسول اللہ نو ایک خصوصی پیغام بھیجا، خصوصی حکم فرمایا کہ اے میرے پیارے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم، اساں تین پیغمبر نو بڑی عزت نال نوازے ہے، بڑے کمال نال نوازے ہے، بڑی رفعت نال، بڑی بلندی نال، بڑی منقبت نال تین پیغمبر نو نوازے ہے. مگر وہ شرف تے مقام اپنی جگہ دیتے ہیں، مگر پیارے پیغمبر اگر بھروسہ اور توکل یقین تساں بھی رکھنا ہے تو اس آن ڈٹھی ذات تے تعلق رکھنا ہے، توکل رکھنا ہے. اگر تے پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تیرا توکل بھی اس کی ذات تے نہ ہویا، بھروسہ نہ ہویا تو تیری ساری امت کے اسی بگڑ جاسی. اے میرے پیارے پیغمبر سب تو زیادہ اگر توکل اور یقین اور بھروسہ رکھنا ہے تو اس آنے ڈٹھی ذات تے رکھنا ہے جس تے کدی موت. وَتَوَكَّلْ عَلَى الْحَيِّ الَّذِي لَا يَمُوتُ. اے میرے پیارے
پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم تسامی اگر تا توکل تے یقین تے بھروسہ رکھنا ہے تا اس ذات تے رکھنا جس تے موت کوئی نہیں آونی، باقی ہر کہیں تے موت آ جانی ہے، چاہے وہ چھوٹے کیوں نہیں، بڑے کیوں نہیں، نبی کیوں نہیں، ولی کیوں نہیں، ہر ایک تے موت اللہ فیصلہ آ جانا ہے۔ تو ساں اس ٹھٹھی ذات تے جدو تعلق تے توکل تے تیقن تے یقین رکھسو تے بھروسہ رکھسو، کیونکہ او تا مرن والی ذات نہیں۔ تو ساں جدو مخلوق تے بھروسہ رکھسو او تا ایک نہ ایک دن اس عارضی فانی دنیا تے چلے جانا ہونا۔ تو ساں ہمیشہ بھروسہ تے یقین رکھو تا اس ٹھٹھی ذات تے رکھو جس تے کدی موت بھی نہیں آونی، موت دور رہ گئی جس ذات تے کدی اونگ تے نیند دا غلبہ بھی نہیں آ سکتا۔ یہ ہو جائی با کمال ذات، یہ ہو جائی عزت تے رفت تے کمال والی ذات، جس ذات دی کوئی ابتدا و انتہا بھی کوئی نہیں، اس ذات دی صفاتاں تے کمالات دی بھی کوئی انتہا و ابتدا نہیں ہے۔ اس ذات دی عزت اللہ ذرہ ذرہ کائنات تے قدرت بھی اس ذات دی چل دیئے تے علم بھی اس ذات دا چل ہے، ذرہ ذرہ کائنات تے اس ذات دا ہمیشہ علم چل ہے تے ذرہ ذرہ کائنات تے اس ذات دی قدرت چل دیئے۔ اس واسطے مومنو جدہ میں تو ضرورتاں پیشا جن، جدہ میں تو لوڑاں پیشا منجل تا تو سامنگے تا کہندے کل منگے اسباب تے توکل تے بھروسہ تے یقین نہیں رکھنا، کیونکہ صحابہ کرام رضوان اللہ تعالی عنہم اجمعین دا ایک موقع تے صحابہ کرام دا اپنی قائدات تے بھروسہ آ گیا ہے، کیونکہ جنگ بدر دے اندر تا مسلمان دی قلیل تعداد آئی، 313 مسلمان دی تعداد آئی۔ اس وقت مسلمان دا یقین تے صحابہ کرام دا یقین بڑا پختہ اللہ دی ذات تے آئی، مگر ایک موقع جنگ دا ہے جتھے صحابہ کرام دی ہزاراں دے حساب نال تعداد تے کو کافر تھوڑے جن، مسلمان دا تھوڑا جیا اسباب تے نظر آ گئی ہے کہ اج تا اساں ہزار دی تعداد دے اندر تے کو کافر تھوڑے جن، اساں انہاں نوں کچا کھا جاونا ہے، اساں انہاں دے ٹکڑے ٹکڑے کر دیونا، مگر اللہ نے ایک دفعہ فتح و شکست دے اندر بدل دیتا تے اللہ فرمایا کہ او مومنو اے تعداد تے اسباب تے یقین نہیں رکھنا، تو سا یقین اس ذات تے رکھنا جڑی مسبب الاسباب ہے، جڑی اسباب بناون والی ہے، جڑیاں طاقتاں تے قوتاں تے قدرتاں کدی مک نہیں سکدیاں۔ اس واسطے مومن نوں یہ چاہیے کہ بھروسہ اور توکل اور یقین رکھے تا کیڑی ذات تے حیات باقی، ملاقات باقی، وآخر دعوانا ان الحمدللہ۔